اس رات نو جاگ کے گزارے ہو. اور دوسری اہم بات، یہ رات صرف جاگن دی نہیں، اتنے کام کی کرنا ہے. جاگنا تے انہاں بھی ہے جنہاں نے پٹاخے چلانے نے، جاگدے تے او بھی ہون گے جنہاں نے یہ رات ڈانس پارٹیاں چو گزار دینی ہے. جاگنا تے انہاں بھی ہے جنہاں نے کسے لہب و لعب دے اندر اس رات نو گزار دینا ہے. پر تیرا تے میرا تے اے عالم اسلام دے اندر اہل ایمان دا اس رات جاگن دا ایک مقصد ہے. وہ مقصد کی ہے؟ وہ مقصد ہے اپنے روح سے رب نو راضی کر لینا. یہ رات توبہ دی رات، انہوں شب توبہ بھی کیا جاندے. توبہ رب نو بڑی پسند ہے. انسان نو اے خیال آندے کہ میں گناہ بڑے کیتے ہیں، میں روز گناہ کرنا، میں کیویں توبہ کراں، میرا رب کیا میرے تے من جائے گا؟ شب برات تشریف لے کے آ رہی. اس رات دا نام ہی اللہ کریم نے ایسا سانو عطا فرمایا، شب برات، مطلب کہ آزادی دی رات. شب دمانی رات، برات دمانی آزادی. یہ امت مصطفیہ صلی اللہ علیہ وسلم دی جہنم تو آزادی دی رات ہے. اللہ رب العزت نے قرآن مجید کے اندر دنوں دی تعریف بھی فرمائی، اور قرآن مجید کے اندر رب نے رات دی تعریف بھی اور صفت بھی ارشاد فرمائی. دن دے متعلق اللہ قرآن کریم نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا کہ اساں دن نو تہاڈے واسطے کمائی دا اور رزق دا ذریعہ بنایا. اور رات دے متعلق قرآن مجید وچ اللہ کریم نے ارشاد فرمایا لتسکنوا فیہ، فرمایا اساں رات نو تہاڈے لئی سکون لئی بنایا. قرآن مجید فرقان حمید کے اندر اللہ کریم نے بار بار دنوں دا بھی ذکر فرمایا اور رات دا بھی ذکر فرمایا. رات نو اللہ نے ارشاد فرمایا کہ اساں سکون لئی بنائے. ادھے وچ اللہ نے سکون رکھیا. کدھر ارشاد فرمایا کہ رات نو اساں چھپاون والی بنایا، کہ رات نو سارے چھپ جاندے، اندھیرا ہو جاندا ہے، ہر چیز چھپ جاندی ہے. اللہ رب العزت نے جڑا لفظ فرمایا کہ لتسکنوا فی، فرمایا رات وچ اساں سکون رکھے. اسی دنیا دار یہ سمجھنے ہیں کہ خور رات سون لئی اللہ نے بنائی ہے، اور قرآن مجید وچ اللہ نے سون دا ذکر نہیں فرمایا، رب نے سکون دا ذکر فرمایا. اسی دنیا دار سون کے سکون لینے ہیں، پر اللہ والے جاگ کے سکون لینے ہیں. اسی دنیا دار رات نو لیٹ کے سکون لینے ہیں، تے اللہ والے رات نو مسلط قیام کر کے کھلو کے سکون لینے ہیں. اس سکون اپنا اپنا ہے. کسی نو لیٹ کے سکون مل دے، کسی نو کھلو کے سکون مل دے، کسی نو سو کے سکون مل دے، کسی نو جاگ کے سکون مل دے، کسی نو سکون وچ سکون مل دے. تو قرآن چ اللہ نے فرمایا الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، تو کئیاں نو دی یاد چ تڑپ کے پھڑک کے سکون ملدا ہے. تو سکون اپنا اپنا ہے. انسان ساری زندگی دی راتاں سو کے گزار دیندا ہے، پر آج جڑی رات تشریف لے کے آ رہی شب برات، اس رات نو رب چاہتا ہے کہ میرا بندہ جاگے. کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم اس رات نو جاگ کے گزار دے سن. 1500 سال دی اسلام دی تاریخ دا مطالعہ کی دیئے تو اسلام دی تاریخ دے اندر مکہ المکرمہ تو لے کے مصر تک، اور مصر تو لے کے تمام عالم اسلام دے علماء، صوفیاء، بزرگ اس رات نو ہمیشہ جاگ کے گزار دے رہے، شب بیداری دے طور تے گزار دے رہے، اپنے مالک دی یاد وچ گزار دے رہے. کچھ راتاں اللہ کریم نے بڑیاں مخصوص تے خاص بنائیاں نے. نبی کریم علیہ السلام اما عائشہ صدیقہ فرما دیا کہ میرے بستر تے نہیں سن تو میں گھبرا گئی کہ حضور کتنے گئے. فرما دیا میں انہوں خیال آیا کہ شاید حضور کسے ہور بیوی دے گھر چلے گئے نے. فرما دیا میں ڈھونڈ دی ویکھیا تے حضور جنت البقیع دے اندر قبرستان دے اندر تشریف فرما دی. میری آہٹ سن کے نبی کریم نے فرمایا عائشہ کیا تو یہ سوچیا کہ میں تیرے نال بے انصافی کراں گا؟ کیا میں تینوں چھوڑ کے کسی اور بیوی کو چلا گیا؟ عرض کی جی یا رسول اللہ میرے ذہن سے خیال آیا. حضور نے فرمایا عائشہ تینوں پتہ جو کیڑی رات ہے؟ آج 15 شعبان دی رات ہے. فرمایا اس رات اللہ کریم آسمان دنیا تے نزول فرماندہ ہے اپنی شان دے مطابق. ساری رات اللہ کریم اے فرمان ارشاد فرماندہ ہے کہ ہے کوئی جیڑا میرے کو کچھ منگے تے منو عطا کر دے وہاں.
ہے کوئی جڑا میرے کو رزق منگے میں انہوں عطا کر دے کوئی اولاد منگے میں انہوں عطا کر دے ہے کوئی آج جڑا میرے کو معافی منگے آج میں انہوں عطا کر دے قرآن مجید کے اندر بھی اللہ کریم نے یہ موضوع بیان فرمایا اور ارشاد فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم، فرمایا او لوگ جڑے اپنے رب دا ذکر کر دینے کدے قیام دی حالت کدے قعود یعنی بیٹھا دی حالت وعلی جنوبہم رات نو کروٹا بدل دیا وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، فرمایا او صرف رات نو ذکر یذکرون اللہ نہیں کر دے وَيَتَفَكَّرُونَ او رات نو فکر بھی کر دینے فکر کس چیز دا وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، انہاں دا آسمان وال نگاہ جا دیئے تے آسمان وال سوچ دینے انہوں کنے بنایا، اس زمین وال ویخ دینے تے انہوں نے خیال ہوندہ اس زمین نو کنے بنایا، تے آخر تے آکے کہندے نے ربنا ما خلقت هذا باطلا سبحانک فقنا عذاب النار، آخر تے آکے کہندے نے ساڑھے رب تو کچھ بھی کسے بھی چیز نو فضول تخلیق نہیں کیتا تو باطل تخلیق نہیں کیتا۔ گرامی قدر حضرات دا مطلب ہے کہ اللہ قرآن چ فرما رہے کچھ بندے ایسے بھی نے جڑے ساری رات اپنے مالک دے ذکر چ بھی گزار دینے تے فکر چ بھی گزار دینے۔ حضرت پیر باہو نے فرمایا فرماتے نے ذکر کنوں کل فکر ودھیرا، فرماتے نے ذکر پاہمیں تھوڑا کریا کر پر فکر بہتا کریا کر۔ قرآن چ اللہ نے ذکر والیں تب ذکر فرمایا تے فکر والیں تب ذکر فرمایا۔ میری ملت دے نوجوانوں کچھ لوگ کائنات دے اندر ایسے نے انہاں دیاں راتاں جاگ کے گزر دیا نے، کائنات دے اندر کچھ لوگ ایسے نے کہ انہاں دی رات ایکو سجدے چ گزر جاتی ہے، پر رب دی کائنات چ کچھ لوگ ایسے بھی نہیں کہ رب دی رات مک جاندی انہاں دا سجدہ ہی ختم نہیں ہوتا۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم مجھے تے ساری رات ہی جاگ دے سن، اینا جاگ دے نے کہ پاؤں اقدس متونم ہو جاندے نے، پاؤں سج جاندے نے۔ ایک دن معاشہ صدیقہ نے رو کے عرض کی تھی یا رسول اللہ سارا جگ سو جاندہ ہے، سونے آپ تسی اینا جاگ دے ہو کہ پاؤں اقدس سج جاندے نے، تسی تے اللہ دے بڑے قریبی ہو، اللہ دے بڑے مقرب بندے ہو، تسی تے رب دے نبی ہو تے نبیان دے بھی امام ہو، تسی کیوں اینا جاگ دے ہو؟ اس ویلے نبی کریم علیہ السلام نے جڑا جملہ ارشاد فرمایا، حضور نے فرمایا عائشہ افلا اکون عبدا شکورا، فرمایا عائشہ میں اس رب دا شکر گزار بندہ نہ بنا جنہیں عبداللہ دے یتیم پتروں نبیان دا امام بنا دیتا ہے۔ یعنی کونین دے والی صلی اللہ علیہ وسلم رات نو شکرانے دے طور تے اللہ دی بارگاہ چ رات جاگ جاندے۔ ہو سکتا کسی نوجوانوں خیال ہوئے آسی صاحب اساں سارا دن کم کاج کرنا ہے، رزق حلال کمانا ہے، کمائی کرنی ہے، اسی رات کیوں میں جاگیے؟ اگر اسی رات نو جاگ لئیے تو صبح کم تے کیوں میں جاواں گے؟ میں یہ نہیں کہہ رہا کہ تسی ساری رات ہی جاگو، کدے کدے انسان تھوڑی جی رات بھی جاگ لوے نا دے رب واسطے، یقین کرے آجے اتھے تک ارشاد فرما دیتا، فرمایا جڑا عشاء دی نماز با جماعت پڑھے تے رات سو جائے، سویرے اٹھ کے فجر دی نماز با جماعت پڑھے، او دی ساری رات جگراتے چگی نہیں جاندی ہے کہ نے ساری رات ہی قیام کیتا ہے۔ اور حضور علیہ السلام دا فرمانے عالی شان میں پڑھیا، نبی کریم نے فرمایا جڑا با وضو سو جائے، با وضو سو جائے، فرمایا رات نو کروٹ بدل دیا، جیڑی دعا کرے اللہ قبول فرما لینا ہے۔ یعنی کہ کدے کدے سونا بھی انسان واسطے عبادت بنا دیتا جاتا ہے، کدوں جدو اپنی نیند نو اللہ کے رسول واسطے گزارے کہ میں صبح اٹھ کے فجر دی نماز پڑھا گا یا میں تہجد دی اذان نماز پڑھا گا۔ بعض ویلی نوجوان آکے کہندے نے کہ میرا دل بڑا کر دے کہ میں نماز پڑھا، میرا دل کر دے میں تہجد پڑھا۔ کچھ لوگ آکے کہندے نے آسی صاحب رات اکھ کھل جاندی ہے، پھر بڑا ہی زور لگانا کہ دوبارہ نیند آ جائے، پر نیند نہیں آندی، اکھ کھل جائے پھر نیند نہیں آندی۔ میں کہنا بیلیا جدو کھل جو گئی پھر کیوں انہوں علامہ دی ضرورت ہے؟ تینوں ہو رہے تو جاگیا نہیں، تینوں جگایا گیا ہے، ہو رہے تینوں جگایا گیا ہے کہ اٹھ اپنے مالک دی یاد شروع کر دے، اٹھ کے اپنے رسے ہوئے مالک نو منا لے۔ یہ راتہ اللہ نے سانو صرف سون لے نہیں عطا کی دیاں، صوفیات بزرگ فرما دے نے کہ بندیا زمین دے اتے جاگ لے، زمین دے تھلے جا کے اینا سونا ہی کہ قیامت تک اسے جگانا ہی نہیں، پر زمین دے اتے ایک باری جا کے چلا جا۔ دنیا دا کوئی بھی محبوب ہوئے، میں اکثر جملہ کہنا کہ عشق مجازی ہوئے یا عشق حقیقی
ہوئے ہر ایک دا دل کردا میرا محبوب مینوں رات نو ملے اللہ بھی فرماندا بندیا جے تو مینوں ملنا تے رات نو مل انہیں اپنے محبوب نال بھی ملاقات رکھی تے شب معراج رکھی انہیں رات نو محبوب نال ملاقات رکھی اس واسطے اولیاء اللہ اپنے رب نو ملن واسطے رات دا انتخاب کر دینے کہ رات نو اللہ فرماندا سنتم ولا نوم اللہ فرماندا میں بھی نہیں جان سوندا تو بھی نہ سو کہ میرے نال ملاقات کرنی ہے تے اللہ فرماندا مینوں تے اونگ بھی نہیں آوندی مینوں نیند بھی نہیں آوندی خالق فرماندا میرے نال اگر ملاقات کرنی تے ادھی رات ڈھل جائے اس ویلے تو جاگدا ہوویں ایک میں جاگدا ہوواں تے تو رکوع تے سجدے چا کے سبحان ربی العظیم سبحان ربی الاعلی اے میرے مالکا ویکھ لے میں نیواں تو اعلی میں نیواں تو عظیم میں نیواں تو اونچا فرمایا ادھی رات ویلے میری بارگاہ چ نیواں ہو کے مینوں اونچا کھیا کر میں تینوں سویرے سارے جگ تو اونچا کر دیواں گا اے جن نے تسی اللہ دے ولیاں دے مزارات ویکھ دیو کتنے بلند مزار کتنی اونچیاں جگہ تے بنے اب تسی بابا جی ملکی شاہ صاحب علی رحمت اللہ علیہ دا مزار ویکھ لو کتنی اونچی جگہ ہے تسی سیالکوٹ امام علی الحق دے دربار تے چلے جاؤ کتنی اونچی جگہ ہے داتا صاحب چلے جاؤ کتنی اونچی جگہ تے بنے ہیں میاں محمد بخش نے فرمایا اچھے ٹبے شیراں ملے اچھے ٹبے شیراں ملے تو یہ دا مطلب ہے اللہ دی بارگاہ جڑا نیواں ہو جائے نا رب دی قبر نو اونچی جگہ بنوا دیندا ہے وہ اونچے ہو جاندے نے جڑے اپنے رب دی بارگاہ چ نیویں ہو جان اللہ فرماندا ادھی رات ویلے اٹھیا کر میری بارگاہ چ نیواں ہویا کر آ جڑی رات شب برات آ رہی اے جاگن دی رات آ رہی ہے ساری زندگی دی راتاں سو کے گزاریاں اللہ فرماندا کدے کدے کو رات میرے لیے جا کے بھی گزاریا کر سو تے جانا ہی ہے نیند تے آ ہی جانی ہے پر رب فرماندا کہ بندیا ایک قرآن مجید پڑھ کے ویکھ لو پورے قرآن چ رب نے ایک بار بھی کدھر سون والے دی تعریف نہیں کیتی قرآن چ جدوں کیتی ہے اللہ نے جاگن والے دی تعریف کیتی ہے جاگن والے دی یہ دا مطلب ہے رب چاہندا میرا بندہ جاگے میرے تے دی ملاقات دا رستہ آسان ہو جائے نوجوانوں رات نو اٹھو تے شب برات نو 2 رکعت نماز نفل پڑھ کے بے شک سو جایا جے عشاء دی نماز با جماعت پڑھیو تہجد اٹھ کے پھر پڑھے آجے ساری رات اگر ممکن ہو سکے تو اپنے رب دی بارگاہ قیام سجدے حالت اور قرآن مجید دی تلاوت ذکر اذکار جو بھی توانو کتابہ دے اندر علماء دی موجودگی جو ملے کہ اس طرح نفل پڑھ لے آجے اس طرح نفل پڑھ لے آجے ایک دن جبریل امین علیہ السلام نے نفل پڑھے 2 رکعت نماز نفل پر کدوں پڑھے جدو اج دنیا بنی نہیں جبریل نے اٹھ کے تے اپنا وجود دیکھیا اتنا بڑا وجود کہ جدو پہلی وحی آئی تے نبی کریم فرماندے نے میں ایسا کر کے جبریل وال ویکھیا فرمایا زمین تے آسمان دے درمیان جتنی جگہ سی ساری جبریل دے جسم نال بھری ہوئی سی اتنا بڑا وجود ہے جبریل دا 700 پر نے دے وجود ایک پر کھول دے وے تے پوری کائنات دے پردے سائے تھلے آ جاندی ہے جتنی دیر چ انسان اپنی اکھ جھپکدا ہے اتنی دیر چ جبریل سدرۃ المنتہا تو لے کے زمین دی تحت و سرا تک 70 چکر لگا لیندا ہے اتنی رفتار تے طاقت دا مالک جبریل جدو جبریل امین علیہ السلام نو اللہ نے پیدا کیتا او دی رفتار دا اتھو اندازہ کر لو کسے پوچھا جبریل کدے پوری رفتار نال بھی اڑے ہیں کہنے لگا ہاں کچھ موقع آئے جدو میں پوری رفتار نال اڑیا پوچھا کدوں کہنے لگا جدو اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نو نمرود نے اگ وچ سٹیا تے حضرت ابراہیم علیہ السلام اگ ول جا رہے تے میں سدرہ تے بیٹھا اچانک اللہ دی آواز ہے جبریل دوڑ دوڑ میرا ابراہیم آگ ول جا رہے ہیں جبریل فرماندے نے کہ ابراہیم اجے آگ تک نہیں سن پہنچے تے میں جنت دا تخت جنت چو لے کے ابراہیم دے قدمہ پہنچ گیا سا اکھے دوسری بار جدو ابراہیم نے پتر دے حلق تے چھری رکھ لئی تے چھری پھیرنا شروع کر دیتی میں سدرہ تے بیٹھا اللہ فرما جبریل دوڑ جی اسماعیل دا ایک وال بھی کٹیا گیا تے سزا تینوں دے مانگا جبریل فرماندے نے میں سدرہ تو اڑیا جنت چ گیا جنت چ دنبا لیا تے اجے باپ نے پتر دے حلق تے چھری پھیری نہیں تے میں اسماعیل دے پاؤں تو پکڑ کے کھچ کے انہاں دی جگہ دنبا لٹا دیتا آکھیا تیسری باری کدوں آکھیا جدوں حضرت یوسف علیہ السلام دے بھائیاں نے یوسف نو کھوچ سٹیا تے رسی نال بند کے رسی کٹ دیتی تے حضرت یوسف پانی والے جا رہے تے اللہ نے فرمایا جبریل دوڑ
میرے یوسف دا پیر پانی نہ لگا دیویں فرماتے نے میں دوڑ کے جنت چ گیا تے جنت دا تخت لے آ کے اجے یوسف پانی تک نہیں سن پہنچے تے میں پہلے پہنچ گیا سا آکھیا پھر چوتھی وار اودوں جدوں کونین دے والی نو احد دے میدان وچ زخم آئے تے سرکار دو عالم دا دند مبارک تھوڑا شہید ہو گیا خون دا قطرہ نکلیا خون دا قطرہ زمین وال جا رہا تے میں سدرہ تے بیٹھا اللہ فرمایا جبریل دوڑ جے میرے یار دے خون دا قطرہ زمین تے ڈگ گیا نا قیامت تک زمین تے سبزہ پیدا نہیں کراں گا جبریل فرماتے نے جے حضور دے خون دا قطرہ زمین تک نہیں سی پہنچیا تے میں جا کے خون دے قطرے دے نیچے اپنی تلی رکھ دیتی گرامی قدر حضرات اتنی بڑی رفتار اتنی بڑی طاقت دا مالک جبریل امین علیہ السلام جدو اللہ نے پیدا کیتا تے جبریل نے اٹھ کے اپنے وجود وال ویکھیا تے خیال آیا کہ میں اپنے رب دا شکریہ ادا نہ کراں میرے رب نے مینوں اتنا بڑا وجود عطا کیتا ہے اتنی طاقت عطا کیتی جبریل اٹھ کے کیا 2 رکعت نماز نفل بندگی اللہ تعالیٰ دی اٹھ کے نفل پڑھے حضرت علامہ ملا کاشفی فرماتے ہیں 30,000 سال جبریل نے 2 نفل پڑھے یعنی 15,000 سال چ 1 رکعت پڑھی 15,000 سال چ دوسری رکعت پڑھی 30,000 سال لگ گئے تے جبریل جدو سلام پھیریا تے عرض کی تھی عرشاں دے مالکا یہ تو مینوں انج دا بنایا نا کہ میرے ورگا کوئی نہیں بنایا تے میں بھی تیری اتنی عبادت کر چھوڑیے نہ کسے کی تھی تے نہ کوئی کرے گا اللہ فرمائے جبریل اپنے نفلان تے بڑا ناز آیا اکھے یا اللہ میرے ورگے کسے پڑھنا ہی نہیں اللہ فرمائے جبریل دعویٰ نہ کر تیرے 30,000 سال دے نفل ایک پاسے تے محمد عربی دے نوکر دے 2 نفل ایک پاسے جبریل عرض کی تھی یا اللہ کیا انہیں میرے نالو زیادہ وقت لگا کے پڑھنے نے فرمایا نا تو تے 30,000 سال سے 2 نفل پڑھے انہیں تے دوڑ کے آنا ہے پڑھ کے جلدی جلدی چلے جانا ہے وضو بھی پورا نہیں کرنا اکھے یا اللہ کیا انہیں میرے نال زیادہ خشوع تے خضوع نال پڑھنے نے اللہ فرمایا نا تیرا تے دھیان بھی میرے بار رہا پر انہیں نفل میرے پڑھ دیا ہونا ہے دھیان ہوتا دکان وال ہونا ہے مکان وال ہونا ہے جائیداد تے اولاد وال ہونا ہے عرض کی تھی یا اللہ کیا او دی عبادت میرے نالو بھی زیادہ اللہ فرمایا زیادہ تے نہیں مقدار نہیں ویکھی جانی تعداد نہیں ویکھی جانی عرصہ نہیں ویکھیا جانا عرض کی تھی یا اللہ پھر او دے نفل میرے نال زیادہ مقبول کیوں اللہ فرمایا جبریل تیری بیوی ہے یا اللہ نہیں فرمایا تیرے بچے یا اللہ نہیں فرمایا تیری دکان یا اللہ نہیں فرمایا تیرا مکان یا اللہ نہیں فرمایا تینوں ساؤں تے جاگن دی کو فکر یا اللہ نہیں فرمایا کو کھان پین دی فکر یا اللہ نہیں فرمایا تینوں تو فکر ہی کوئی نہیں تو 30,000 سال لگانے سن پر جدو محمد عربی دے نوکر نے ٹرنا ہے نا انہیں بیوی چھوڑ کے آنا ہے انہیں ماں باپ چھوڑ کے آنا ہے اولاد چھوڑ کے آنا ہے دکان تے کاروبار چھوڑ کے آنا ہے اللہ فرماتا ہے انہیں کھانا پینا چونا جاگنا سب کچھ چھڑ کے میری بارگاہ چونا ہے اللہ فرمایا جبریل دس تیرے 30,000 سال ویکھاں کہ محمد عربی دے نوکر دی انیاں قربانیاں ویکھاں یعنی رب نے میرے تے تیرے واسطے موجاں لگا دیتیاں بلکہ بعد روایات میں پڑھیا کہ جدو نبی کریم علیہ السلام نے پچھلی امتان دا ذکر چھیڑیا نا تے فرمایا انہاں دی اتنے 1000 سال عمر فلانی قوم دے بزرگ نے انہیں 1000 سال اللہ دی عبادت کی تھی فلانے نے اتنی عبادت کی تھی فلانے نے اتنی عبادت کی تھی صحابہ نو خیال آیا کملی والیا پھر ثواب تے سارا او لے گئے ساڑیاں تے عمرہ میں 60 سال 65 سال انہاں دی عمرہ 1000 سال تے پھر ثواب تے او لے گئے میرے نبی نے فرمایا نہیں فرمایا صحابہ اللہ میرے امتیاں نو ایک رات ایسی عطا کر دے گا وہ ایکو رات ہی عبادت کر لین گے تے رب 1000 سال دی عبادت دا ثواب عطا کر دے گا یہ او راتا نے تو میری ملت دے نوجوانوں میں سب کا نرز کر رہے ہیں کہ کوشش کرے آجے کہ اس رات انہوں ساؤں کے نہیں اپنے مالک دی یادے جا کے گزارے آجے حیرت ادو ہوں دیئے جدو بعض لوگ سوشل میڈیا تے اور بعض لوگوں نے اپنی کتاباں تے تقریرہ چاکھیا تحریرہ چا لکھیا کتھے لکھی ہے شب برات کمیں منائی سی کتھے لکھی ہے اس رات روزے رکھنا دنوں تے رات نو نفل پڑھنا کتھے لکھیا ہے جڑے سارا سال کہندے نے بھئی عبادت کرو عبادت کرو عبادت کرو تبلیغ واسطے بلاندے نے تبلیغ کرنا ہوندے نے جدو عبادت دی رات والا سی ہونے ہاں تے پھر وہ کہندے نے کتھے لکھی ہے یہ واسطے دلیل دی ضرورت نہیں ہے
مگر قرآن بھی دلیل موجود ہے، حدیث بھی دلیل موجود ہے۔ 1500 سال دی اسلام دی تاریخ علماء، صوفیاء، محدثین، محققین اور تمام عالم اسلام دا اتفاق ہے کہ اس رات نو اللہ کریم نے بڑیاں فضیلتاں عطا فرمائیاں۔ نہ بھی فضیلت ہوئے پر میں نو اے دسو کہ رب دی بارگاہ چ جاگی ہے، تھوڑی جی محنت کر لئیے کہ ان اللہ لا یضیع اجر المحسنین، اللہ کسی دا اجر ضائع نہیں کردا۔ جڑا او دی بارگاہ چ رات جاگے گا رب کدو دے اجر نو ضائع کرے گا۔ حضرت سیدہ زہرا پاک اتنا رات جاگ دیاں سن، اتنا رات جاگ دیاں نے کہ رات مک جاندی تے کہہ دیئے اتنی چھوٹی رات بنائی، میرا سجدہ پورا نہیں ہویا۔ مدینے دیاں عورتاں آ کے کہہ دیاں نے سیدہ ایک رات سجدے چ کیویں گزار لیندیاں ہو؟ فرما دیاں رات لمبی کدوں ہیں؟ اجے تے ایک واری سبحان ربی الاعلیٰ پڑھنیاں تے رات مک جاندی ہے۔ فرما دیاں میرا دل کردا ہے کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں ساری رات ایک سجدے چ گزار جاؤں۔ اس رات نو جاگ کے گزارے ہو۔ اور دوسری اہم بات، یہ رات صرف جاگن دی نہیں، اتھے کام کی کرنا ہے۔ جاگنا تے اونا بھی ہے جنہاں نے پٹاخے چلانے نے، جاگ دے تے او بھی ہون گے جنہاں نے یہ رات ڈانس پارٹیاں چو گزار دینی ہے۔ جاگنا تے اونا بھی ہے جنہاں نے کسے لہب و لاو دے اندر اس رات نو گزار دینا ہے۔ اور تیرا تے میرا تے اے عالم اسلام دے اندر اہل ایمان دا اس رات جاگن دا ایک مقصد ہے۔ وہ مقصد کیے، وہ مقصد ہے اپنے روح سے رب نو راضی کر لینا۔ یہ رات توبہ دی رات، انہوں شب توبہ بھی کیا جاندے، توبہ رب نو بڑی پسند ہے۔ انسان نو اے خیال آندے کہ میں گناہ بڑے کیتے ہیں، میں روز گناہ کرنا، میں کیویں توبہ کراں، میرا رب کیا میرے تے من جائے گا؟ تو آؤ میری ملت دے نوجوانوں، میں چند کلمات اس حوالے نال بھی عرض کراں۔ اللہ کریم نے وعدہ فرمایا کہ جدو آدم علیہ السلام نو پیدا کیتا نا، شیطان نے جدو سجدہ نہ کیتا تو شیطان نے اللہ کریم نو آکھیا کہ آدم نو تو انہیاں طاقتہ دیتی انہوں نبی بنایا، منو کہنا کہ منو گمراہ بھی کرنا ہے۔ تو کہنے لگا یا اللہ منو بھی کوئی طاقت دینا۔ اللہ فرمایا جو منگے گا تینوں عطا کیتا جائے گا۔ کہنے لگا یا اللہ منو اتنا اختیار دے کہ میں اگر انسان نو آدم دے پتر نو چاہواں تے میں سامنے تو آ کے بھی گمراہ کر سکاں، میں پیچھے تو آ کے بھی انہوں گمراہ کر سکاں، میں دائیں تو آ کے بھی انہوں گمراہ کر سکاں، میں بائیں تو آ کے بھی انہوں گمراہ کر سکاں، میں انہوں ہر پاسیوں گھیر کے ادھکل گناہ کرا کے انہوں دوزخ تک لے کے جاواں۔ اللہ فرمائے جا تینوں اختیار دیتا، تیرا جس طرح دل کرے سامنے تو پچھوں دائیں تو بائیں تو جتنوں تیرا دل کرے جا میرے بندے نو گمراہ کر لویں۔ شیطان بڑا راضی راضی ٹریا تے فرشتے رون لگ پہ۔ اللہ فرمایا کیوں رون دیو؟ فرشتے عرض کی تھی یا اللہ بندہ پھنس گیا، چواں پاسو شیطان نے گھیر لیا۔ اللہ دی رحمت نے مسکرا کے فرمایا نا نا بندہ نہیں پھنسیا، فرمایا 4 سیڈاں لے گیا ہے 2 بھول گیا ہے۔ یا اللہ او کیڑی؟ فرمایا ایک اوپر والی ایک نیچے والی۔ یا اللہ ایدے نال کی ہوئے گا؟ فرمایا جدو شیطان میرے بندے نے چواں پاسوں گھیر کے ادھے کل گناہ کرا لوے گا، میرا بندہ سجدے چ نیواں ہو کے معافی منگے گا پھر بھی معاف کر دے مانگا، ہاتھ چک کے اوپر معافی منگے گا پھر بھی معاف کر دے مانگا۔ فرمایا 4 سیڈاں تیریاں تے 2 سیڈاں میریاں۔ اللہ فرمایا او جھک گیا پھر بھی معاف کر دے مانگا، ہاتھ اٹھا کے رو پیا پھر بھی معاف کر دے مانگا۔ اللہ نے تیری تے میری بخشش دا وسیلہ عالم ازل چی بنا دیتا۔ شیطان جدوں آدم علیہ السلام نو سجدہ نہ کرن دی وجہ تو مایوس ہو کے نکلے آنا تے بڑ بڑ آدم علیہ السلام بڑے بڑے غصے نہ ویکھے۔ اللہ نے فرمایا او ظالمہ ایڈے غصے نہ میرے آدم وال کیوں ویکھنا ہے؟ کہنے لگا یا اللہ اس آدم دی وجہ تو میری 1000 سال دی عبادت ضائع ہو گئی، میں دے کو بدلہ لینا ہے، میں دے کو بدلہ لینا ہے، میں قیامت تک دی نسل کو بدلہ لینا ہے۔ فرما کیویں دا بدلہ لمے گا؟ کہنے لگا لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمِ، کہنے لگا میں وہ جڑا سدھا راہ ہے نا، وہ جڑے صراط مستقیم ہے، میں اس راہ تے بہ جانا ہے، تیرے بندے نو صراط میں آن نہیں دینا۔ کہنے لگا یا اللہ
میں تیرے بندے نو گمراہ کرانگا لأغوینہم اجمعین کہنے لگا منو قسم ہے تیری میرے مولا کہنے لگا منو تیری قسم ہے میں تیرے بندے نو سرات نہیں ہون دینا میں انہوں اغوا کر کے لے جانا ہے لأغوینہم اجمعین انہوں میں اغوا کر کے لے جانا ہے اللہ فرما تم میری قسم چکی ہے نا کہ تم میرے بندے نو گمراہ کرے گا ساری زندگی کہنے لگا یا اللہ میں تیرے بندے نو تیری بارگاہ چو چھکر نہیں دیواں گا میں تیری بارگاہ چو نو آؤں نہیں دیواں گا پھر جدو قیامت نو تو آپ اس بندے نو دوزخ چو سٹے گا اس دن میرا بدلہ پورا ہو جائے گا اللہ فرمایا ظالمہ ٹھہر جا شیطان رکیا اللہ فرمایا تم میری قسم چکی ہے نا تے میں نو رب نو بھی اپنی قسم ہے انہیں آکھے یا اللہ تو کیوں قسم چکنا ہے فرمایا ساری زندگی میرا بندہ تیرے آنکھیں لگے گناہ کرے تے آخری ویلہ جدو آئے تے او دی آنکھ بچ ایک شرمندگی دا اتھرو آ گیا نا میں نو قسم ہے اپنی مانو معاف کر دے وانگا فرمایا میں بھی معاف کر دے وانگا اجے تو دنیا تے بھی نہیں سایا جدو تیری بخشش دے انتظام ہو گئے اللہ نے توبہ دا وعدہ کر لیا کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا توبہ کر لے حضور نے فرمایا آدم دی ساری اولاد گناہگارے سوائے انبیاء تو سارے گناہگار نے پر حضور نے فرمایا چنگا گناہگار ہوئے جڑا گناہ کر کے توبہ کر لوے رب نو بندہ بڑا ہی پیارا لگ دے جڑا گناہ کر کے توبہ کر لوے یہ نہ سوچو کہ میں گناہ کرنا ہی نہیں انسان دی سرشتے چے یہ کل گناہ ہو جاندہ ہے ہاں بچنا چاہی دے جس قدر بچ سکے گناہ تو مگر توبہ دا دروازہ رب نے کھول دیتا وہ قیامت دی صبح تک رب نے کھول کے رکھے ہے فرمایا جدو میرا بندہ میرے کو توبہ کرے گا میں ادو معاف کر دے وانگا شیطان وسوسہ ڈال دے پچھلے سال بھی توبہ کیتی سی پھر سارا سال گناہ کر لینی کل بھی توبہ کیتی سی آج پھر کر لینی کل بھی توبہ کرے گا پرسو پھر گناہ کرے گا ان کی لین جانا ہے کڑے منہ نال جاویں گا اللہ فرماندہ بندیا شیطان دے آنکھیں لگ کے میرا بھوہ نہ چھڑی گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا جی تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڑھی بھی معافی دی عادت ہو گئی ہے اللہ فرماندہ ساڑھی معافی دی عادت ہو گئی تو آ جایا کر پلٹ کے آ جایا کر میری ملت دے نوجوانوں ایک دی توبہ دا ذکر سناواں تے بڑی لمبی فہرستے آدم علیہ السلام گندم دا یا کوئی بھی دانہ کھا لیا غلطی ہو گئی زمین تے آگئے 350 سال سجدے چروئے 350 سال علماء فرماندے نے حضرت آدم دے آنسوان دے نال جنگل چ پانی دے نالے ٹر پہ پرندے نے پانی پینا تے کہنا واہ بڑا مٹھا پانی ہے آدم نے اور چیخ مار کے رونا تے کہنا معاف کر دے پرندے مذاق کر دینے اللہ فرمایا آدم پرندے مذاق نہیں کر دے جیڑا میرے خوف چ روے مودے اتھرو مٹھے بنا دینا اتھرو مٹھے بنا دینا گرامی قدر حضرات حدیث پاک چاندہ ہے کہ قیامت نے کو گناہگار نو کھچ کے فرشتے دوزخ واللہ کے جامن گئے اور روئے گا او دی ایک اکھ دا وال شور مچا دے گا معاشر دے میدان وہ آکھے گا یا اللہ جی انہیں دوزخ سے جانا ہے تے میں نہیں جانا اللہ اس بندے دے بارے فرمائے کہ واپس لے آؤ وہ واپس آئے گا تے اللہ دی اکھ دے وال نو پوچھے گا تو کیوں شور مچائے وہ اکھ دا وال کہے گا یا اللہ میں دنیا جو سنیا سی کہ رب فرماندہ ہے جدی اکھ دے وچو مکھی دے پر جنہ اتھرو اللہ دے خوف دا نکل آیا وہ بندہ دوزخ وچ نہیں جاوے گا اللہ فرمایا ہاں میرا وعدہ سی اکھ دا وال کہے گا میں ایدی اکھ دے نال زندگی گزاری ہے میں ویکھیا گناہگار بڑا سی پر ایک رات ایدی اکھ تیرے خوف دا نکلیا وہ آنسو میرے نال لٹکدا رہیا میں گلا ہو گیا وہ وال کہے گا یا اللہ یا تے یہ بندے نو جنت دے تے جے انہیں دوزخ چ جانا ہے تے منو ایدی اکھ وچوں نکال کے منو جنت چ بھیج میں تے گلا ہو گیا سانا اللہ فرمائے گا بندے نو جنت چ لے جاؤ وہ جنت وال ٹرے گا تے معاشر دے میدان چ رولے پے جان گے او ویکھو کڈا بختاں والا ہے اکھ دا وال ہی بچا کے لے گیا جائے او ویکھو اکھ دا وال بچا کے لے گیا کیوں آنسو نہ گلا ہو گیا آنسو نہ گلا ہو گیا پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ عقل مند تے دانا لوگ بیٹھے ہو اے میرے تے تہاڈے تو پہلے جڑا زمانہ سی مائیاں دیوے بال دیاں سن بتی بال دیاں سن اودے چ تیل ڈال دیاں سن تو تیل نال جلدا سی تے جی اس بتی نو پانی نال گلا کر دئیے پھر انہوں اگ نہیں لگ دی تسی ہونی غور کر کے ویکھ لو کوئی بھی گلی چیز ہوئے
کپڑا ہوئے انہوں اگ نہیں لگ دی. حضرت امام جلال الدین سیوطی فرماندے نے بندہ جدو گل پکی جو ہو گئی کہ گلی شہ نو اگ نہیں لگ دی تے جے تو بھی اگ تو بچنا ہے تے گلا ہو کے جائیں. فرماندے نے تو بھی گلا ہو کے جاؤں کدھرے وضو دے نال کدھرے آنسواں دے نال او دی بارگاہ چ گلا ہو کے جاویں تینوں بھی اگ نہ لگے کوئی آنسو بہا کے جاویں رب نو او اتھرو بڑا پیارا لگ دے جڑا او دے خوف تے او دی خشیت نال او دی